السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ فیہا ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر ثم اقترأ هذه الآیات تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون۔ آقا فرماندے کہ دنیا نا تے دنیا دے اندر ایک بندے نے محل بنایا ہے تے نال دا گوانڈی اٹھ کے او دی کاپی کر لیندا ہے۔ کیوں جی نہیں ہے نا؟ اور پاکستان دے ویسے ہی ماشاءاللہ اللہ دے فضل و رحمت دے نال ہر 2 نمبر کام کرن دے اندر پاکستان دا پہلا نمبر، ہر 2 نمبر کام کرنے وچ پاکستان دا پہلا نمبر۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماتے نے اللہ نے جیڑا محل جنت دے اندر بنایا ہے فیہا ما لا عین رأت، اس جنت محل دے اندر ایسیاں نعمتاں نے، اس جنت دے گیٹ ایسے نے، اس جنت دے اندر پھل ایسے نے، اس جنت دے اندر کھڑکیاں ایسیاں نے، ایویں سمجھ لے اس جنت دے اندر اے سی ایسے نے فیہا ما لا عین رأت، دنیا دی کسے آنکھ نے دیکھیا ہی نہیں، اور دنیا دی کسے آنکھ نے اویں دا مال ویکھیا ہی نہیں، ولا اذن سمعت، تے کسے کان نے او دا تذکرہ سنے ہی کوئی نہیں۔ اور دنیا دے آندے نے نا، کوئی آندہ میں شیخو پورے گیا، کوئی آندہ گجرانوالے گیا، کوئی آندہ لاہور گیا، کوئی کسے جگہ دا تذکرہ کرتا ہے۔ میں اتھے ایک محل ویکھ کے آیا، کدی زندگی دے اندر ویکھے آئی، کان سن دے نے، اکھاں دیندیاں نے، پر میرے آقا فرماندے نے او جنت دا محل جیڑا ہے او کسے آنکھ نے ویکھیا نہیں تے کسے کان نے او دے بارے سنیا بھی کوئی نہیں، ولا خطر علی قلب بشر ثم اقترأ هذه الآیات۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے کہ دنیا دے اندر او دا تصور کسے دل دے اندر پیدا ہی نہیں ہو سکے گا۔ او محل کوٹھی بلڈنگ اینی خوبصورت ہے تے نال میرے آقا علیہ السلام قرآن دی تلاوت کرتے نے تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ آقا فرماتے نے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے اے محل انہاں بندیاں دے واسطے، کیڑے بندے نے؟ آقا فرماتے نے جنہاں دے اے پہلو بستر تے لگ دے ہی نہیں، جنہاں دا جسم اپنے بستر تے لگ دئی کوئی نہیں، رات
پہ جاندی ہے انہاں دے دل دے اندر اللہ دا ڈر ہے، اللہ دا خوف ہے، اے اللہ دے کولوں ڈردے نے کہ کتے مینوں چار پائی تے لیٹیاں موت ہی نہ آ جائے، کتے مینوں بیڈ تے لیٹیاں موت نہ آ جائے۔ اے بندے اللہ دے عذاب کولوں ڈردے نے، اپنے رب کولوں ثواب دی نیت لے کے یدعون ربهم خوفا وطمعا خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اللہ ذوالجلال دے کولوں اینا شوق رکھ دینے اللہ کولوں ثواب لیندا، اللہ دے کولوں جیڑا رزق اللہ نے دیتا او دے وچوں خرچ کرندا۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے اللہ نے اپنے قرآن دے اندر اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرمایا ہے، اس محلہ دا انہاں دا تذکرہ کیتا ہے۔ اور میں آج دے خطبہ جمعہ دے اندر جیڑی گل بیان کرنا چاہنا، لوگوں جنت دے اندر محل بنانا ہے، او دے واسطے تیاری کرنی ہے، جنت دے اندر گھر بنانا ہے کہ جگہ دے پیر علیہ السلام صحیح البخاری دے اندر 3250 نمبر حدیث ہے، سنن ابن ماجہ دے اندر 4303 نمبر حدیث ہے۔ میرے کے تو آدھے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا ہے۔ آمینہ دلال علیہ السلام نے اس جنت دے محل دے بارے کتنا پیارا نقشہ کھینچے ہے۔ آقا فرماندے نے موضع صوت فی الجنت خیر من الدنیا وما فیہا۔ میرے آقا علیہ السلام فرماتے ہیں جس بندے ہوں اللہ نے ایسے ایک چھڑی دے برابر ایک زمین تے بچھا دیتا جائے، بادشاہ ہی نے لکھے ہے کہ اس چھڑی نو زمین تے رکھیا جائے اور تھلے والے حصے دے اندر جنی جگہ آئے گی، میرے آقا علیہ السلام فرماتے ہیں جس بندے نو اللہ نے جنت دے اندر ایک سوٹی دے برابر او دی جنی چوڑائی ہے او دے برابر اللہ جس بندے نو جنت عطا کر دے گا۔ اے دنیا اور اس دنیا دے اندر جو کچھ بھی ہے وے آقا فرماندے نے اے دے نالوں بھی زیادہ بہتر ہوئے گا۔ سوٹی کنی جگہ تے تھوڑی دی جگہ، آمینہ دلال علیہ السلام نے فرمایا اللہ نے قرآن نازل کر دیتا ہے، اے ساڑی دنیا ہے نا، تو دنیا دے اندر کیڑی گلی ایسی، کیڑا روڈ ایسا، کیڑا شہر ایسا جتے گندگی کوئی نہیں ہے؟ کوئی ایسی جگہ؟ کئی لوگ نا آندے نے نہیں میں ایس بازار وچ مکان نہیں بنانا، گندگی بڑی، نواں ٹاؤن بنے ہے میں اتھوں جا کے بناواں گا، صفائی بڑی۔ ایویں سمجھ لو جنہیں لوگوں نے آکھیا کہ پارک ویو جڑا ہے نا وہ بڑا خوبصورت علاقہ ہے، راوی دے نام سی نا تے راوی دی جگہ تے سیکورٹی گارڈ انہاں آکھیا وہ بڑا خوبصورت ہے، صفائی بڑی ہے، تے رب نے پھر ایسا سہاگا پھیریا کہ 25-30 فٹ پانی وہ اندر چلا گیا۔ اور جیڑے جنت دے محل نے
اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن بسم اللہ الرحمن الرحیم وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون برادران اسلام، اللہ سبحانہ و تعالی کی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام کی مقدس کتاب دا پہلا پارا سورت دا نام البقرہ، سورت دا اور پارے دا رکوع تیسرا، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مدینہ طیبہ دے وچ نازل فرمایا۔ صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں،
میری اسلامی روحانی ماں اور بہنوں، اس فانی دنیا کے اندر ہر انسان کے ارمان جنہاں نو پورا کرنا چاہتا ہے، ہر بندے دی ایک خواہش اور آرزو ہے کہ فلاں بندے نے مکان، محل، کوٹھی بڑی خوبصورت بنائی ہے، میں اس بندے نالوں بھی اعلیٰ اور بہتر بناواں گا۔ انسانی فطرت ہے نا دنیا کے اندر، اور اپنا محل اور کوٹھی بنان واسطے نا وہ مٹیریل اکٹھا کرتا ہے۔ اگر سارا مٹیریل اکٹھا کر لے تے پلاٹ وہ کو نہ ہوئے کوٹھی بنان واسطے تے کوٹھی بن سکتی، جدو جگہ ہی نہیں تے کوٹھی بن سکتی، یا جگہ تے ہے وے لیکن وہ کو مٹیریل کوئی نہیں، ظاہری طور تے جنہوں اپنا شریک سمجھدا ہے نا، ہون تے میرے تیرے معاشرے کے اندر پرا نو شریک سمجھدا ہے، جبکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چاچا تایا او منزلہ باپ ہے۔ میرے آقا نے کی فرمایا ہے کہ انسان کی سوچدا ہے، جنوں پوچھو وہ آندا میرا شریک، اللہ سمجھن والا بنا دے تے جے اس بندے دے کل مٹیریل ہے، جگہ کوئی نہیں کسے کام ہونا، جگہ ہے مٹیریل کوئی نہیں تے کوٹھی بنا سکتا، دو چیزاں لازم ملزوم نے، جگہ بھی ہوئے اور اس جگہ پہ اس پلاٹ پہ مکان، کوٹھی، محل بنان واسطے او دا مٹیریل بھی ہوئے تے بنان والا بھی ہوئے۔ نمبر ایک جگہ، نمبر دو مٹیریل، اور نمبر تین بنان والا۔ اینا تیناں وچوں ایک کوئی نہیں تے بن سکتا نہیں۔ اسی طرح ہی نا رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات کا اعلان فرمایا، مینوں تو سمجھا دیتا ہے، انسان اگر تیرے کوئی انہاں تیناں وچوں ایک کوئی نہیں تو مکمل نہیں ہو سکتا۔ اگر آخرت دے حوالے نال بھی تیرے کول تیناں وچوں ایک نہ ہویا تے جنت وچ نہیں جا سکتا۔ ہر بندے دی خواہش، تمنا، آرزو ہے کہ میں جنت دے وچ چلا جاواں۔ کیوں جی؟ ہی تمنا ہے نا، اوکھے
سوکھے ہو کے جمعہ پڑھتے ہو تمنا یہ ہے کہ اللہ قبول فرما کے جنت دے دے وے. بڑے اوکھے ہو کے مسلمان نماز پڑھتے ہیں. کئیاں دی سوچ ہے کہ اللہ یہ بدلے دے اندر جنت عطا کر دے وے. تے کئی آندے نے دنیا والیاں نو پتہ لگے کہ او بڑا نمازی ہے. رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لے اجے. فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَأَزْوَاجٌ مُطَهَّرَةٌ. اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا جہان دے باسیو وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا انہاں لوکاں دے واسطے خوشخبری ہے بہت بڑی. کنا واسطے فرمایا آمنوا جڑے ایمان لے آئے. اے سمجھ لو کہ جنہاں نے دنیا دے اندر پہلے پلاٹ خرید لیا ہے اور ایمان اے سمجھ لو دنیا دا پلاٹ ہے دنیا دی زمین ہے. تے اللہ فرماندے نے آمنو سب تو پہلے ایمان لے آئے نے. ایمان لے آ کے اے نہیں سوچیا میں اہل حدیث دے گھر پیدا ہو گیا کوئی ضرورت نہیں چنگے کام کرن دی. میں اہل سنت دے گھر پیدا ہو گیا ہن کوئی ضرورت نہیں نیکیاں کرن دی. میں دیوبندیاں دے گھر پیدا ہو گیا ہن کوئی ضرورت نہیں گناہ چھڈن دی. میں شیعہ دے گھر پیدا ہو گیا مینوں کوئی ضرورت نہیں نیکیاں کمان دی. نا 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 اللہ ذوالجلال فرماندے نے اے خوشخبری انہاں لوکاں دے واسطے جڑے ایمان لے آئے. کی مطلب ہے اے سمجھ لو جنہاں نے سب تو پہلے اپنے عقیدے دے اندر پلاٹ توحید والا خرید لیا وَعَمِلُوا الصَّالِحَاتِ اور پھر انہوں نے نیک عمل کیتے نے. اے سمجھ لو اس پلاٹ دے واسطے میٹیریل اکٹھا کر لیا کتے نمازاں پڑھ کے کتے صدقہ خیرات دے کے کتے اللہ دی توحید نو مان کے کتے پیغمبر علیہ السلام دی حدیث دے عمل کر کے اس بندے نے اس توحید والے پلاٹ دے واسطے میٹیریل اکٹھا کر لیا. دنیا نا دنیا دنیا دے مکان واسطے کتے سب تو بہتر کاریگر لبدا ہے انجینئر تلاش کرتا ہے مٹیریل دی واری آئے سب تو اچھا سیمنٹ استعمال کرتا ہے سب تو اچھی اٹ استعمال کرتا ہے یہ چنائی ہو جاندی ہے تے پھر بندہ پلستر کرواندا ہے پلستر ہو جاندا ہے پھر بندہ اپنے گھر دے اندر اپنے مکان دے اندر اپنی کوٹھی دے اندر اپنے محل دے اندر اپنے بنگلے دے اندر کوئی بندہ امریکہ تو ٹائل منگوا کے لاندا ہے کوئی بندہ پتھر جیڑا جاپان تو منگوا کے لاندا ہے انہوں خوبصورت بناندا ہے تے اللہ ذوالجلال نے اعلان فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ
پلاٹ اس توحید والے پلاٹ کے اندر خوبصورت نیکیاں کردا ہے نیکیاں نو جمع کردا ہے اللہ ذوالجلال فرماندے نے میں رب کی کراں گا ان لہم جنات تجری کہ میں انہاں لوکاں نو باغات انہاں دے واسطے رکھے نے جنت دے اندر محل بنائے نے او محل جڑے نے اے دنیا دا محل تے نہیں نا مکان دی نیاں دے تھلوں پانی گزر جائے مکان ڈگ پیندا ہے کوٹھی دیاں بنیاداں دے وچوں پانی لنگ جائے کوٹھی زمین دے اندر چلی جاندی ہے اللہ ذوالجلال فرماندے نے او میرے او بندیو میں جڑے محل تے کوٹھیاں بنائے نے انہاں دے تھلے نہراں چل دیاں نے او محل نے مضبوط نے او محل نے بنیاداں والے اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے من آمن و عمل صالحا پھر کہہ دے ہو اللہ فرماندے نے من آمن و عمل صالحا جیڑا بندہ ایمان لے آئے گا نیک عمل کرے گا فرمایا فاولئک لہم جزاء الضعف بما عملوا وهم فی الغرفات آمنون اللہ ذوالجلال فرماندے نے ترجمہ ایویں سمجھ لو جڑا بندہ عقیدے دا پلاٹ خرید لوے گا تے پھر وہ بندہ مٹیریل چنگا کٹھا کر لوے گا اللہ فرماندے نے او بندے فاولئک لہم جزاء الضعف بما عملوا کل قیامت دے دن میں رب دے سامنے آئے گا اور دنیا دے اندر جیڑا بھی اس بندے نے مٹیریل اکٹھا کیتا ہے میں رب قیامت دے دن اس بندے نو بدلے دے اندر او مٹیریل ڈبل عطا کر دیواں گا ایتھے تے 1000 اٹ لے آؤ نا پیسے پٹھے تے دے دیو گھر بھیج دے تے 1000 دے وچوں بھی 900 کیوں جی نہیں ہے نا تے کئی ماشاءاللہ جوڑن والے انہیں جوڑ دے نے پتہ لگتا ہے 1000 کو بھی زیادہ ہے انہیں کاریگر ایک دنیا پر کل قیامت دے دن اللہ ذوالجلال انہاں بندیاں نو ڈبل اجر دے گا تے پھر پتہ کی ہے وَهُمْ فِي الْغُرُفَاتِ آمِنُونَ اللہ انہاں بندیاں نو محل دین گے جنت دے اندر تے او محل جیڑے نے انہیں ساؤنڈ پروف ہوں گے آمینون انہاں محلات دے اندر چوری نہیں ہو سکے گی انہاں کوٹھیاں دے اندر کوئی چور چوری نہیں کر سکے گا انہاں محلہ دے اندر کوئی بندہ کراس کر کے کسے نو قتل نہیں کر سکے گا انہاں محلہ دے اندر بندے نو سیکورٹی کار دی ضرورت نہیں ہوئے گی اللہ فرماندے نے محلی امن والے ہون گے اوٹھے بات امنی ہو سکتی اور وہ محل کیڑے نے کھے دے نے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں محلات کا تذکرہ فرمایا صحیح مسلم کی روایت 2825 نمبر حدیث ہے تے جگہ دے پیر
रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिया माला ऐनुन राअतुन फिया माला ऐनुन राअतुन वला उज़ुनुन सामियत वला खतरा अला क़ल्बि बशरिन सुम्मा क़तरा हाज़िल आयात ततजाफ़ा जुनूबुहुम अनिल मज़ाजि'i यदऊना रब्बहुम खौफ़न व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून फला तअलमु नफ़्सुम मा उख़फ़िय लहुम मिन क़ुर्रति आयुन जज़ाअन बिमा कानू यअमलून। आका फरमांदे कि दुनिया है ना, ते दुनिया के अंदर एक बंदे ने महल बनाया ते नाल दा गुआंढी उठ के ओदी कापी कर लेंदा। क्यों जी, ये नहीं है ना। और पाकिस्तान ते वैसे ही माशाअल्लाह अल्लाह दे फजलो रहमत दे नाल हर 2 नंबर काम करन दे अंदर पाकिस्तान दा पहला नंबर, हर 2 नंबर काम करने में पाकिस्तान दा पहला नंबर। ते आमिना दे लाल अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह ने जेड़ा महल जन्नत दे अंदर बनाया फिया माला ऐनुन राअत, उस जन्नत महल दे अंदर ऐसियां नेमतां ने, उस जन्नत दे गेट ऐसे ने, उस जन्नत दे अंदर फल ऐसे ने, उस जन्नत दे अंदर खिड़कियां ऐसियां ने। एवें समझ ले उस जन्नत के अंदर एसी ऐसे ने फिया माला ऐनुन राअत, दुनिया की किसी अख ने देखा ही नहीं और दुनिया की किसी अख ने ओवें दा माल वेख्या ही नहीं। वला उज़ुनुन सामिअत, ते किसे कान ने ओदा तज़किरा सुने ही कोई नहीं। और दुनिया के आंदे ने ना, कोई आंदा मैं शेखुपुरे गया, कोई आंदा गुजरांवाले गया, कोई आंदा लाहौर गया, कोई किसी जगह का तज़किरा करता है। मैं उथे एक महल वेख के आया, कदी जिंदगी दे अंदर वेखे आई। कान सुनते ने, अखा देंदियां ने, पर मेरे आका फरमाते ने और जन्नत दा महल जेड़ा वो किसे अख ने वेख्या नहीं ते किसे कान ने ओदे बारे सुनिया भी कोई नहीं। वला खतरा अला क़ल्बि बशरिन सुम्मा क़तरा हाज़िल आया। जगह दे पीर अलैहिस्सलाम फरमाते ने कि दुनिया के अंदर ओदा तसव्वुर किसे दिल के अंदर पैदा ही नहीं हो सकेगा। ओ महल, कोठी, बिल्डिंग इतनी खूबसूरत है ते नाल मेरे आका अलैहिस्सलाम कुरान की तिलावत करते ने ततजाफ़ा जुनूबुहुम अनिल मज़ाजि'i यदऊना रब्बहुम खौफ़न व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। आका फरमाते ने अल्लाह ने कुरान नाज़िल फरमा दिता है ये महल उन्हां बंदियां दे वास्ते। केड़े बंदे ने? आका फरमाते ने जिन्हां दे पहलू बिस्तर ते लगदे ही नहीं।
جنہ دا جسم اپنے بستر تے لگدا ہی کوئی نہیں، رات پہ جاندی ہے انہاں دے دل دے اندر اللہ دا ڈر ہے، اللہ دا خوف ہے، اے اللہ دے کولوں ڈردے نے کہ کتے مینوں چار پائی تے لیٹیاں موت ہی نہ آ جائے، کتے مینوں بیڈ تے لیٹیاں موت نہ آ جائے۔ اے بندے اللہ دے عذاب کولوں ڈردے نے، اپنے رب کولوں ثواب دی نیت لے کے یادون ربهم خوفا وطمعا خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اللہ ذوالجلال دے کولوں اینا شوق رکھ دینے اللہ کولوں ثواب لیندا، اللہ دے کولوں جیڑا رزق اللہ نے دیتا او دے وچوں خرچ کرندا۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے اللہ نے اپنے قرآن دے اندر اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرمایا ہے، اس محلہ دا انہاں دا تذکرہ کیتا ہے۔ اور میں آج دے اس خطبہ جمعہ دے اندر جیڑی گل بیان کرنا چاہنا، لوگوں جنت دے اندر محل بنانا ہے، او دے واسطے تیاری کرنی ہے، جنت دے اندر گھر بنانا ہے کہ جگہ دے پیر علیہ السلام صحیح البخاری دے اندر 3250 نمبر حدیث ہے، سنن ابن ماجہ دے اندر 4303 نمبر حدیث ہے۔ میرے کے تو آدھے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا ہے، آمینہ دلال علیہ السلام نے اس جنت دے محل دے بارے کنا پیارا نقشہ کھچے ہے۔ آقا فرماندے نے موضع صوت فی الجنت خیر من الدنیا وما فیہا۔ میرے آقا علیہ السلام فرماتے ہیں جس بندے نوں اللہ نے ایس ایک چھڑی دے برابر انہوں زمین تے بچھا دیتا جائے، بادشاہ ہی نے لکھے ہے کہ اس چھڑی نوں زمین تے رکھیا جائے اور تھلے والے حصے دے اندر جنی جگہ آئے گی، میرے آقا علیہ السلام فرماتے ہیں جس بندے نوں اللہ نے جنت دے اندر ایک سوٹی دے برابر او دی جنی چوڑائی ہے او دے برابر اللہ جس بندے نو جنت عطا کر دے گا۔ اے دنیا اور اس دنیا دے اندر جو کچھ بھی ہے وے آقا فرماندے نے اے دے نالوں بھی زیادہ بہتر ہوئے گا۔ سوٹی کنی جگہ تے تھوڑی دی جگہ، تو آمینہ دلال علیہ السلام نے فرمایا اللہ نے قرآن نازل کر دیتا ہے، اے ساڑی دنیا ہے نا، تو دنیا دے اندر کیڑی گلی ایسی، کیڑا روڑ ایسا، کیڑا شہر ایسا جتے گندگی کوئی نہیں ہے؟ کوئی ایسی جگہ؟ کئی لوگ نا آندے نے نہیں میں ایس بازار وچ مکان نہیں بنانا، گندگی بڑی، نواں دور بنے ہے میں اتھوں جا کے بناواں گا، صفائی بڑی۔ ایویں سمجھ لو جنہیں لوگوں نے آکھیا کہ پارک ویو جڑا نا وہ بڑا خوبصورت علاقہ ہے، راوی دے نام سی نا تے راوی دی جگہ تے سیکورٹی گارڈ انہاں آکھیا وہ بڑا خوبصورت ہے، صفائی بڑی ہے، تے رب نے پھر ایسا سہاگا پھیریا کہ 25-30 فٹ پانی وہ اندر چلا گیا۔ اور جیڑے جنت دے محل نے
اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ ذوالجلال فرماندے نے جڑے محل میں رب جنت دے اندر مومنہ مرداں نال مومن مرداں دے نال تے مومنہ عورتاں دے نال وعدہ کیتا ہے تے جڑے محل میں انہاں نوں دیاں گا انہاں دے اندر بڑے خوبصورت باغ ہوں گے، اوتھے راوی نہیں چلدا ہوئے گا کہ جو راوی سوک جائے پھر لیٹرینا تے گٹراں دا پانی چل جائے۔ اللہ فرماندے نے اوتھے محلہ دے تھلے خوبصورت نہراں چل دیاں ہون گیاں اور وہ لوگ جڑے نے انہاں محلہ دے اندر انہاں کوٹھیاں دے اندر انہاں بالا خانیاں دے اندر انہاں بنگلیاں دے اندر وہ بندے سال 6 مہینے نہیں رہیں گے بلکہ ہمیشہ اوتھے ہی رہیں گے۔ تے انہاں دے واسطے کی ہوئے گا؟ اللہ فرماندے نے اور دنیا دے او لوگوں وَمَسَاكِنُ طَيِّبَةٌ او محل جڑے نے بڑے پاکیزہ ہوں گے، اوتھے گندگی نہیں ہوئے گی۔ وعدہ رب العالمین نے کر دیتا ہے کہ او جنت دے محل اللہ سانو سارے انو نصیب کر دے وے۔ کلی دی آمین پرچہ ہو جائے گا، آمین آکھا پرچہ ہو جائے گا۔ تو اڈے واسطے دعا کرنا پھر بھی ایجے کی نہیں، اللہ سارے انو پاکیزہ محل نصیب فرما دے۔ خدا دی قسمیں میں تے معاشرے دے اندر ویکھے ہیں، میں معاشرے تے رہنا عوام واسطے دعا کرو خوش ہوندے نے، علماء واسطے دعا کرو تو چپ ہوندے۔ ایویں معاشرہ میرا تیرا ہے، اللہ سارے انو پاکیزہ محل نصیب فرما دے تے اس محل دا حدود اربع کیویں نہ ہوئے گا، او دے اندر زیب و زینت کیویں دی ہوئے گی۔ انہاں محلات دے اندر کنے خوبصورت گلدستے ہوں گے۔ ہن تانوں مینوں پتہ ہی ہے اسی اپنے گھراں دی سجاوٹ کیویں کرنے آ تے صحیح البخاری دی روایت ہے حدیث نمبر 3245، صحیح مسلم دی روایت ہے حدیث نمبر 2834، جگاندے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی آقا فرماندے نے اول زمرۃ تلج الجنۃ صورتهم علی صورت القمر لیلۃ البدر لا یبصقون فیہا ولا ینتقطون ولا یتغوطون آنیتهم فیہا الذہب امساتهم من الذهب والفضة ومجامرهم الفضة ورشهم المسك ولكل واحد منهم زوجتان يرام خصوصا
خلوقهما من وراء اللحم من الحسن لا اختلاف بينهم ولا تباغض قلوبهم قلب واحد يسبحون الله بكرة وعشيا۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس جنت دے اندر سب تو پہلے جڑا گروہ جائے گا مرد جڑے ہون گے عورتاں جڑیاں ہون گیاں میرے آقا فرماندے نے انہاں محلات دے اندر جڑا سب تو پہلا گروہ جائے گا انہاں دے چہرے 14ویں دے چاند دی طرح چمکدے ہون گے، 14ویں دی رات دی طرح انہاں دے چہرے چمکدے ہون گے، اور انہاں محلات دے اندر کوئی کھانسی نہیں آئے گی، انہاں محلات دے اندر کوئی بلغم نہیں آئے گی، ریشہ نہیں آئے گا۔ اب ان دنیا دے اندر ماپے بڑھے ہو گئے نے، بڑھاپے دے اندر چلے گئے نے، تے پترا نے مکان بنا لیا، کوٹھیاں بنا لیاں، ٹائلاں لا لیاں، ماربل لایا، چپس لا لئیے، دروازے دے کولی کسے نے ماں دی چار پائی رکھی ہے، کسے نے باپ دی چار پائی رکھی ہے، کول ایک دابڑا مٹی دا بھر کے رکھے آئے کی ہے، ایک کھانسی کر دے، ایک بلغم کٹ دے، تے ساڑا جیڑا فرش خراب ہو جاندہ ہے، اور جوانا جیڑے ماپیاں تو نفرت کرنا ہے بیا، جیڑے بزرگاں تو نفرت کرنا ہے، آج تینوں ہے کوکھیاں اے محل جڑے نے، اے ماپیاں تو بھی زیادہ قیمتی نے، کہ کی پتہ ہی کل قیامت دے دن تینوں او محل جنت دینا مل سکن، جنہوں تو نفرت کرنا ہے انہوں اللہ جنت دے اندر پہنچا دے رہے۔ آقا فرمان دینے انہوں تے تھوک نہیں آئے گی، یہ تھوک نہیں سٹن گے، نہ انہوں نزلہ زکام ہوئے گا، تے نہ یہ قضاء حاجت واسطے لیٹرین دے اندر جان گے، اوتھے ضرورت محسوس نہیں ہوئے گی۔ انہوں محلہ دے اندر اللہ انہوں سونے دے برتن عطا کر دے گا، سونے دے برتن ہوں گے، تے اوتھے اللہ سونے دیاں کنگیاں انہوں نصیب فرمان گے، سونے تے چاندی دے برتن، سونے تے چاندی دیاں کنگیاں اللہ نصیب فرمان گے۔ آگیں دے او پنڈا دے اندر سردیاں آن والیاں، سردیاں آ جاندیاں نے، تے کئی گھراں دے اندر انگیٹھیاں رکھیاں نے، او دے اندر آگ بال کے کمرے دے اندر رکھ دینے کہ ہن کمرے دے اندر سردی نہ لگے۔ کعبہ دے رب دی قسم اونا جنت دے محلات دے اندر بھی اللہ نے انگیٹھیاں رکھیاں ہوں گیاں، اونا دے وچوں اود تے مشکیاں خوشبوئاں آن گیاں، اودیاں خوشبوئاں نکل دیاں ہوں گیاں، اور جڑے جنتی انہاں محلہ دے اندر ہوں گے انہاں دے پسینے دے وچوں، انہاں دے پسینے دے وچوں کستوری دی خوشبو آئے گی۔ اللہ اور ہر جنتی نوں، ہر جنتی دے کول دو بیویاں ہوں گیاں، کنیاں اور ڈر کے آکھو کنیاں بیویاں، پھر آکھو کنیاں، اور جنت دے اندر ایتھے نہیں، پتہ نہیں ڈر پہ گیا کہ کتے میرا نہ پتہ لگ جائے میں بھی دو آکھیا سی۔ اور گل آئی ہے سمنن تے دی وضاحت کر دے ماں اسی نا ساڈے بڑے ہندوستان دے وچوں نکل آئے ہیں، پر ساڈے اندروں ہندو اجے تک نہیں نکلے ہیں، ہندوستان جو نکل آئے ہیں لیکن ساڈے اندر دا ہندو نکلیا
اور بولو نکلیا اے ہندوانہ معاشرہ کہ کوئی دوسری شادی کرنے واسطے تیار ہی کوئی نہیں. تیار کیوں نہیں؟ گورنمنٹ بولو گورنمنٹ ڈاڈی. ماؤں بہنوں ذرا غور کر لے. آج دی مہنگائی اور 1500 سال پہلے والی مہنگائی تے ذرا غور کر لیا تقابل کرے. آج میں صحابہ کی ہسٹری کا مطالعہ کیتا. جدو میرے آقا علیہ السلام اس دنیا تو تشریف لے گئے کم از کم 1.5 لاکھ صحابہ کی جماعت چھڈ کے گئے. کنی جماعت؟ 1.5 لاکھ صحابہ. اور انہاں 1.5 لاکھ صحابہ دے وچوں 2 صحابی نے جنہاں دی ایک ایک بیوی سی. کنے؟ 1.5 لاکھ وچوں کنے؟ 2. باقی سارے صحابہ دیاں 2 3 4 بیویاں. اور اللہ ذوالجلال دی قسم ہے ذخیرہ حدیث وچوں اور کسے مفسر نے نہیں تذکرہ کیتا کسے صحابی دیاں بیویاں نے غربت دا شکوہ کیتا کہ اسی دے مار چلے ہیں اور ناراض نہ ہویا جے. میرے تیرے معاشرے دے اندر بیوی اپنے خامد دا زنا برداشت کر جاندی لیکن وہ دوجی شادی برداشت کر دی. خامد دا زنا برداشت کر دی ہیں پتہ نہیں ہے خسمہ کھائے جہنم چینے جانا کہ میں جانا. کدی یہ سوچ تے غور کیتا جائے. اور ہندوانہ معاشرہ شادی نہیں کرنی. شادی اور بولو شادی دوجی نہیں کرانی. ادھر نہیں کرانی. اور قرآن نے آکھیا کہ جیڑیاں عورتاں پسند نے نا 2 مسنا و ثلاثا و رباع 2 نال شادی کرو. اللہ نے شروع ہی 2 تو کیتا ہے. شروع ہی فَإِن طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَى وَثُلَاثَ وَرُبَاع 2 نال شادی کرو 3 نال کرو 4 نال کرو. فَإِن خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدًا یہ تو انہوں ڈر ہوئے کہ ہوں اسی انصاف کر سکتے نہیں پھر ایک رکھ لو باقی طلاق دے دیو. تے سر جیڑی گورنمنٹ آپ ہی ایس ایچ او آپ ہی مجسٹریٹ آپ ہی جج آپ ہی وکیل اور تو نہیں کر سکتا تو نے میرے حقوق ہی نہیں پورے کرتا. دعا کرو اللہ سمجھ نصیب فرما دے. اللہ اس معاشرے کے اندر اسلام والا معاشرہ پیدا فرما دے. یہ ہندوانہ معاشرہ ہے کہ ہندوان کے اندر دوجی شادی جائز ساڑھے مسلمانوں چلی پھر اسی ہندو کے مسلمان یہ فیصلہ آپ ہی کرنا. تو جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح ابن خزیمہ دی روایت ہے آقا فرماندے نے کہ جڑے بندے نیک عمل کرنگے کی کرنگے نیک عمل کرنگے آجی سب سعودی نیک نے نیک عمل جڑے کرنگے آقا فرماندے نے نیکی دے اپنی زندگی گزارنگے تو میرے آقا فرماندے نے کل قیامت دے دن اللہ ذوالجلال انہاں بندیانوں جنت دے اندر ایک روزے دے بدلے ایک حور عطا فرمانگے.
ایک روزے دے بدلے اندر ایک حور ملے گی. اور میں تے سوچ رہا سا کہ جیڑے بابیاں دے 50-60 سال لگ گئے روزے رکھ کے ایتھے تے سیاپے مکدے نہیں تے جنت وچ ایک روزے دے بدلے تو حور اللہ عطا فرمان گے. اور میرے آقا فرماندے نے اس محل دے اندر ایک حور جیڑی ہے وہ جدو بیٹھے گی وہ حور 1 میل دے اندر بیٹھے گی. سبحان اللہ سبحان اللہ. 1 میل وچ ایک حور بیٹھے گی اس محل دے اندر تے جنوں 30 حوراں مل گئیاں ایک رمضان دیاں 30 میل تے جنت گیا تے جنہاں نے کوئی 25-30 سال لالے روزے رکھ کے ہفتہ گزریا نا تے ساڈے مسلمان نے نبی دی ولادت دا جشن مناتے نے اللہ ذوالجلال کی قسم ہے. تصویراں میرے کول موجود نے ویڈیو میرے کول موجود نے. ان ظالمان نے ایک گندا نالا چل رہا پیا تے اس گندے نالے تے پہاڑیاں بنائیاں ایڈا پائپ جڑا ہے وہ بھی گندے پانی دا آ رہا نالا گندا ہے تے اس گندے نالے دے اوتے بیت اللہ بنایا ہے. اس گندے نالے دے اوتے روضہ رسول بنایا ہے صلی اللہ علیہ وسلم. تے میرے نبی دی ولادت دی خوشی دے اندر بیبیاں جیڑیاں نے بے پردہ بیوٹی پارلر تو تیار ہو گئے اور کعبہ دے رب دی قسم ہے ایک ویڈیو میں سی دیکھی اور اس کنجری دے جسم دے عذاب ہی نظر ہوندے نے. اس کنجری نو ویکھن واسطے مسلمان اکٹھے نے جلوس دے اندر میرے نبی دی ولادت دے خوشی دے اندر کنجریاں ڈانس کردیاں نے پئیاں میرے نبی دی ولادت دی خوشی دے اندر انڈیا دے گانے چل دے نے میرے نبی دی ولادت دی خوشی دے اندر اس ملک پاکستان دے اندر خسرے ناچ دے نے اور تیری قسمت تے ماتم کریے تے کی کریے اے نبی دی ولادت دی خوشی تے میرے آقا علیہ السلام میں پچھلے جمعے نہیں دسیا سی میرے آقا دے کولوں پوچھیا گیا سونیا سوموار دا روزہ کیوں رکھ دے جے آقا فرماندے نے میں سوموار دے دن پیدا ہویا انصاف نہ دسیا جے میرے آقا نے سال بعد روزہ رکھیا کدو روزہ رکھے ہر سوموار روزہ کدو رکھے نبی دے نال محبت کرنے والا ہر سوموار نو روزہ رکھے گا تے میرے آقا نے فرمایا سوموار تے جمعرات سوموار تے ہر چند دے 3 روزے کنے ہو گئے ہر ہفتے دے 2-4 ہفتے دے 8 ہو گئے تے ہر چند دے 3 کنے ہو گئے اور جیڑا بندہ سنت تے عمل کرے گا ہر مہینے 11 روزے رکھو گے نا اللہ توفیق عطا فرمائے ایتھے نہیں پتہ لگنا پتہ لگے گا کل قیامت دے دن جدو اللہ نے ایک روزے دے بدلے دے اندر ایک حور عطا فرما دی اور جنت دا مٹیریل اکٹھا کر لو جنت دا سامان اکٹھا کر لو سامان کی ہے پہلا مٹیریل اسی نیاں کٹانے ہیں نا تے تھلے بجر پانے ہیں بنیادہ مضبوط اور سریہ پانے ہیں تے اے جنت دا محالی
او دا پہلا مٹیریل روزہ کی ہے اللہ سانو رکھنا نصیب فرما دے تے جگہ دے پیر علیہ السلام فرما دے نے اللہ جیڑیاں بیویاں جنت دے اندر نصیب فرمان گے انہاں دے جسم دے 70 لباس ہوں گے انہاں جنتی بیویاں دے جسم تے لباس بھی ہوئے گا پر میں تے حدیث پاک دے اندر پڑھیا ہے آقا فرماندے نے اے جیڑیاں پنڈلیاں نے اے ہڈیاں جیڑیاں نے آقا فرماندے نے انہاں ہڈیاں دے اندر جیڑی میکھے اور جیڑا گودا انہاں ہڈیاں دے اندر 70 لباس پاؤں دے باوجود اور انیاں پاکیزہ ہوں گیاں کہ انہاں دیاں ہڈیاں دا گودا بھی نظر آئے گا تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے ایتھے کیے لڑائی جھگڑا مسجد وچ بھی کسے دے دل صاف یہی جگہ رہ گئی ہے نا اور دنیا دے اندر پاکیزہ جگہ تے مسجد دے اندر بھی دل صاف مسجد دے وچ دل صاف نہیں کینے بغض حسد نال بھرے نے تے میرے آقا فرماندے نے جب جنت دے محل ملن گے اس جنت دے اندر کسے دا آپس وچ اختلاف نہیں ہوئے گا حسد بغض کینہ نہیں ہوئے گا وہ دی شرط ایتھے چھڈیا ہوئے گا تے اگے نکلیا ہوئے گا ایتھے چھڈنا پے گا تو جنتی کی کرن گے او جنتی انہاں دا عمل کی ہوئے گا یسبحون اللہ بکرۃ و عشیا او جنتی دنیا دے اندر صبح و شام اللہ دی تسبیح بیان کرنے والے ہوں گے اے مٹیریلی اللہ میں نے تینوں کٹھا کرن دی توفیق عطا فرما دے رہے اس تو اگے میں اگلے جمعے بیان کراں گا اللہ میں نے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے مدی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔